साहब और ये उस बादशाह की ज़ियारत की बरामदगी कराएंगे जिसको बाबुल हवाइज कहते हैं। सूरह फतह अल्लाह सलावत पढ़ो सरकार दियो सलावत पढ़ना ऐन इबादत है बुलंद आवाज नाल सलावत पढ़ो नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी सलावत पढ़ो सरकार दी जात है। इजाजत होएगा मैं कुछ बोल कर देगा, कोई खुतबा नहीं पढ़ाना ले हजरात काफ़ी है। जड़ी डिप्टी लाई गई है मैं हुआ शुरू पिया करना। हुस्न कमाल देता है अब्बास का आलम, बिस्मिल्लाह गुजारिश कर रहे हैं। हुस्न कमाल देता है अब्बास का आलम, गम से निकाल देता है अब्बास का आलम, बिस्मिल्लाह हुस्न कमाल देता है अब्बास का आलम, गम से निकाल देता है अब्बास का आलम। मुश्किल कुशा अली हैं नबियों के वास्ते, अपनी तो टाल देता है अब्बास का आलम, बिस्मिल्लाह सलावत पढ़ो मेरे आका दी जात। नहीं नहीं जितना मजमा सारे बुलंद सलावत पढ़ो। एक रुबाई होर सुन लो, उसके बाद एक शेर मैं जनाब नू कसीदे दा सुनाऊंगा, उसके बाद जिक्र मसाइब। लश्करे शाह का सालार नजर आता है, बिस्मिल्लाह लश्कर शाह का सालार नजर आता है, हू बहू हैदर कर्रार नजर आता है, हू बहू हैदर कर्रार नजर आता है। इसलिए चूमता हूँ परचम अब्बास, मुझको पंजे में अलमदार नजर आता है। सलामत रहो सलावत पढ़ो तो मैं एक शेर कसीदे का जनाब ने सुना।
کیا ہے۔ یہ اجازت سلاما قصیدہ بہت عظیم مجمع سمجھدار مجمع، مینو یقین ہے میرا لفظ آیا نہ ہو سی، پہلے فکر غور کر لیے، گزارش پیا کرے نا خدا دی خدا دے کم کار سارے دسیندہ خدا بسم اللہ بسم اللہ۔ تو سمجھتے رہو زندہ سلامت رہو، گزارش کر رہے ہیں خدا دی خدا دے کم کار سارے دسیندہ خدا کریندہ علی بسم اللہ۔ میری امید تو زیادہ سونے رنگ نال سنیا لے سانی شیر سنا چاہنا اور اپنی ذاکری تے ناز نہیں، کیوں جو اے جھکن دی جائے ناز کرن دی جائے نہیں، مگر اس ذکر دی طاقت تے ناز، ذکر جتنی طاقت ہے پورے مجمع چوں ایک بندہ اے سانی شیر سن کے پچا ونجے چپ کر ونجے، میں توڑا کہ اس دا سلام کرے سا، مگر شرط ولایت علی رکھ دو ہوئے میرے پاس ویکھ کے سانی شیر سننا ہے خدا دے خدا دے کم کار سارے دسیندہ خدا کرے علی بلند کر کے حیدری بسم اللہ سارے تساں واسطے رہو بسم اللہ ہمیں شاباد رہو۔ کائنات قیمت دا شیر سناونا چاہنا مگر لفظاں دے نال آونا ہے مردہ بنا کے لے آئے، مردہ نہیں بنا کے لے آئے۔ آگے یا علی جنازہ پڑھاؤ، پوری توجہ، صفحہ بن گئیاں، ضروری ہے جنازہ پڑھاون والے واسطے وارث تو اجازت لینا۔ میرے آقا نے پوچھے اس دا پیو کہڑا ہے، یہ لفظ لاہور والے پچھاون سلیمان قدمہ تے اطلاع کہہ دے مولا تواڈے دشمن دے پیو پوچھن دی ضرورت ہے، ایک وجہ دے سرکار میرا پترا جوانا مر گیا پڑھاؤ جنازہ۔ کائنات قیمت لفظہ دا بیان جدو آکس میرا پترا مر گیا پڑھاؤ جنازہ، میرے آقا فرمائے دینا اجائی وقت سوچ لے میں علیہ بسم اللہ بسم اللہ میں اولیلا امراں آدھے مر گئے تاں تو تھوڑے بلایاں پڑھاؤ جنازہ، میرے آقا فرمائے دینا اگر تیرا ان پروگرام ہے پھر میں بھی پیادہ مر گیا۔ یہ لفظ آ کے میرے آقا نے جنازہ پڑھایا، انہاں اشارے کیتے او ہوے آ تا جواب دے وے آ، کولا کے موڈے ہلائے نے علی تو ویندے پین اٹھی وے آ، سلیمان آدھے حیا کرو اس کوئی نہیں اٹھی ہوں، اس اج ہی نہیں اٹھی ہونا، اس معاشرے چ ہی نہیں اٹھی ہونا۔ شیر پہ سنو نا، حیران ہو کیا دن اج تو نہیں پہ اٹھی دا، معاشرے چ کیوں نہ اٹھی سی؟ سلیمان نے جڑا جواب دیتا ہے میں جناب نو شیر ہی سناونا چاہنا، اے ہن مر گیا سارے رل کے بسم اللہ بسم اللہ، آخری لفظ تدید رکھنی ہے، اے ہن مر گیا تماشر دے وچ وے علی
نظام الہی دی تقسیم میں مرتا خدا ہے جیویں دا علی سانس رہو زندہ و سلامت رہو جی گفٹی میرے ذمہ لائی گئی ہے وہ شروع کرنا چاہ جڑے ویلے میرے آقا عباس نو معصوما مشک پوائی ہے نا بسم اللہ تے علم ہتھ وچ دتا ہے میرے آقا علم تے مشک لے کے خیام تو باہر قدم رکھے میرے آقا حسین دی دید پئی ہے حق کے یا آکھن رکون یا آکھن ٹرون میرے آقا نے دوویں کام نہیں کیتے اکھی دیتے رومال دے کے ابالے قدم چاہ کے خیمے اچائے سد مار کے آدھے او میری زینب بھین بسم اللہ یہ بھی تلیاں ٹیک اٹھیے جی او میرا حسین ویر حسین فرمائے دن میرا غازی کہیں ٹوریا اے لفظ نہیں سمجھے آ میرا غازی کہیں ٹوریا بی بی آسے پاسے وے کیا دیے ویر میں تا نہیں ٹوریا کول کھلی آئی معصومہ چھوٹے چھوٹے ہاتھ جوڑ کے آدھے بابا چاچے نو میں ٹورے میرے آقا نے لفظ سنن جلدی نال دھی دے سر تے جھکے دھی دا سر چوم کے جڑی گل کی تھی یہ سنواما چا فرمائے میڈا پتری سال دا اکبر قاسم بھول میں دے جتن دے دسا تمرا دا بسم اللہ بسم اللہ میں پڑھ دا میں پڑھ دا اسے لفظ تے تے ماتم کرنا ہے اسے دے وچ میں ایک لفظ تبدیل کرنا ہے تے تے ماتم کر لینا حسین فرمائے دل میں دا پتری سال دا رنگ بدل ویسے سہرا دا لہ ویسنی برکے پھوپیاں دے آئیو بختیو بسم اللہ بسم اللہ بسم اللہ میں لکھواری آکھاں مگر میرے اتے حکم ہوئے جو زینب دے مان دی شہادت پر شبیح برامت کرا حسین دے ناتے تیاری کر ماتم دی جڑے ویلے معصوما نو میرے آقا کہہ سکینا سوچ کے ٹوریا متا اپنا بھی نہ بچی تے میرا ہی مرام معصوما دیے بابا میں مجبور اصغر پیاس تو تنگے اس ویلے میرے آقا فرمائے غازی تین ٹورے اے سکینہ ہن میری طرف اجازت ٹرون تے تھکے لب سن چھوڑے ساڈی سین تے سیداں دی دائی جناب فضا روایت کریں دی جڑے ویلے کربلا دے وچ حسین بادشاہ دے منہ چوں لفظ نکلے عباس ٹرون اس ویلے آلیہ سین خیمے اچ جھن پئی تے سد مار کے آدیے جے ویندا ہے دا ونج وے غازی ہٹ ملا تم شیر دلائی وایا کل ملنے نزے ورو قیدی حوالے آج وے پاوڑے انہا کے ماتم دا بسم اللہ بسم اللہ او گال ملنے نزے ورو قیدیوں والے
مجائے وائے او کیویں ٹرنا ہے سوڑیاں گلیاں وچ میں کوئی ٹر کے ویر دکھائے وائے او جیویں بولن نالو شرابی دے او میں کو بول کے ویر بسم اللہ بسم اللہ ساری شہادت پڑھن دا وقت ہی نہیں ایکو لفظ پیادا دسنا یو کو چانا میرا مولا لتھا کیویں حسین دناں تے اسے دتے شبی لے اویا ہے میں دسنا چانا زینب دا مان لتھا کیویں عباس تے لہن وچ کربلا دے وچ ہویا کیا ہے ناراض نہیں ہونا لتھا زین تو آسرا ایک لفظ تھائی سن لے روندے اسے واسطے ہاں زینب دے مان دے لہن دی دیر آئی جڑے ویلے شمر کمینے دے ہاتھ چادر آئی ہے نا ایک کمینہ اتھے آیا جتھے غازی ستو ہویا کول کھلو کیا دا غازی جائے بی بی دے پردے کی دے تیڑی رائے مشہور وفا وہ یہ برکا ہے وہ تیڑی بین زینب دا کوئی وس لگ دے دا ماتم حسین